میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين قل إن صلاتي ونسكي فرما دیجئے اے محمد صلی اللہ علیہ وسلم ان صلاتی میری نماز ونسکی تے میری قربانی ومحیائی اور میری زندگی ومماتی اور میری موت للہ رب العالمین واسطے صرف رب العالمین نے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 8واں سپارہ سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ انعام، سورت دا رکوع 20واں۔ اللہ خالق و مالک نے
جتنا نظام دنیا دا بنایا ایام دی گردش ماہ و سال دا گزرنا اینا چو جس طرح سارے انسان ایک جیسے نہیں، تقوی دی بنیاد تے اللہ نے ایک دوسرے تے فضیلت اور عظمت انسان نو بخشی ہے۔ راتاں چو کئی راتاں ایسیاں نے جنہاں نو اللہ ذوالجلال نے شان اور مقام عطا فرمایا، دناں چو دن ایسے بھی نے کہ جنہاں نو دوسرے دناں تے فضیلت عطا فرمائی ہے۔ اسی طرح مہینیاں چو کئی مہینے ایسے نے کہ جنہاں نو اللہ ذوالجلال نے باقی مہینیاں تے فضیلت اور شان بخشی ہے۔ اونا چو سال دے 12 مہینیاں چو اے مہینہ جس نو ذوالحج کہا جاندا ہے، عرف عام دے اندر حج والا مہینہ جدے اندر خوش بخت اور خوش نصیب لوگ کعبۃ اللہ دی زیارت کرتے ہیں، مینا جاندے نے، مینا تو اگے عرفات پہنچتے ہیں، عرفات دی حاضری دے کے مزدلفہ آتے نے اور پھر واپس مینا اور مینا تو مکہ معظمہ آتے نے۔ اے او مہینہ جدے اندر حج ادا کیتا جاندا ہے۔ اے دے چو خصوصاً اے جڑے ابتدائی ایام نے ذوالحج دے پہلے 10 دن یعنی یکم ذوالحج تو لے کے اج جس مہینے دی غالباً 6 تاریخ ہو چکی ہے، اس مہینے دے پہلے 10 دن یعنی یکم تو لے کے 10 ذوالحج تک دے جڑے ایام نے، انہاں نو بھی اللہ ذوالجلال نے بڑی شان، مقام اور بڑا مرتبہ عطا فرمایا۔ یہ دن ہے نا جنہاں چ حج کیتا جاندا ہے، اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر بہت سارے ایسے مقام نے کہ جتھے اللہ نے آپ قسماں اٹھائیاں نے، کتے زمانے دی قسم، کتے ستاریاں دی قسم، کتے مکہ شہر دی قسم، یعنی کسی چیز دی اہمیت جتلانا تو او دے تو پہلا اللہ ذوالجلال والاکرام قسم اٹھا لیندے نے۔ حالاں رب دی ذات ایسی ہے اور بغیر قسموں بھی گل کرن تے منی جاندی ہے، نہ مننے تے بندہ دائرہ اسلام چو خارج ہو جاندا ہے۔
ਉਹਦੀ ਬਾਤ ਤੇ ਬਗੈਰ ਕਸਮੋਂ ਵੀ ਮੰਨੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ रब्बुल आलमीन कई मकामात ते कसमां उठा के बात फरमाते ने। तो ये मुबारक महीना और इहदे इब्तदाई अय्याम मैं इंशाअल्लाहुर रहमान आज दी मेरी गुफ्तगू दा खुलासा अशराए जुलहज और कुर्बानी, अशराए जुलहज और कुर्बानी दे उन्वान नाल मैं अपनी गुफ्तगू इंशाअल्लाहुर रहमान कुरान और सुन्नत दी रोशनी अंदर तुहाडे गोश गुजार करन दी कोशिश करांगा। आओ जरा कुरान पाक दे अल्फाज दे गौर फरमाना। अल्लाह जुल जलाल वल इकराम ने कुरान पाक दे अंदर एक मकाम ते ऐलान फरमाया। मैं पहला अर्ज कीता ना कि रब्बुल आलमीन जगह जगह ते कसमां उठाइयां ने। इंज समझो एक मौके ते न रब्बुल आलमीन कसम उठा रहे ने। अल्लाह फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वज़्ज़ुहा वल्लैल इज़ा सजा। रब्बुल आलमीन कसम उठा रहे ने मेरे महबूब सोनिया मिनू सुबह दे वेले दी कसम वज़्ज़ुहा मिनू चाशत दे वेले दी कसम वज़्ज़ुहा मेरे महबूबा मिनू दिन दे उजाले दी कसम वल्लैल इज़ा सजा ते मिनू रात दे छा जान दी कसम। इथे भी रब्बुल आलमीन ने सुबह सूरज चढ़न दी कसम उठाई है ते शाम सूरज दे डुबन दी कसम भी उठा लई है। कुरान दा एक होर मकाम सुनाव जिथे रब्बुल आलमीन ने चार कसमां कठियां ही उठाइयां ने। अल्लाह जुल जलाल फरमांदे ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वत्तीन वज़्ज़ैतून वतूर सीनीन वहाज़ल बलदिल अमीन। अल्लाह जुल जलाल ने चार कसमां उठाइया। मैनू तीन दी कसम है, मैनू जैतून दी कसम है, मैनू तूरे सीना दी कसम है ते सोनिया मैनू तेरे प्यारे शहरे मक्का दी कसम है। अल्लाह जुल जलाल ने चार कसमां उठाइया ने ते इस मकाम ते रब्बुल आलमीन फरमा रहे ने। अल्लाह फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वल फज्र वल यालिन अश्र वश्शफ़्इ वल वत्र वल्लैल इज़ा यसर हल फी ज़ालिका कसमुल लज़ी हिज्र अलम तरा कैफ़ा फ़अल रब्बुका अल्लाह जुल जलाल ने इथे भी कसम उठाई है। अल्लाह फरमाते ने सोनिया मिनू फजर दी कसम। इहदे अंदर हुण मुफस्सिरीन ने मुख्तलिफ आरा दा इजहार किया। बाज़ ने कहा फजर तो मुराद आम दिन ने, हर दिन दी फजर हुंदी है। हर चढ़न वाला दिन जेड़ा रात खत्म हुंदी है अगों फजर दा वक्त शुरू हुंदा है। हर दिन जेड़ा अल्लाह
ذل جلال نے اس فجر دی قسم اٹھائی ہے۔ بعض مفسرین نے کہا کہ اے دے تو مراد وے کہ یکم محرم جتوں اے اسلامی سال دا آغاز ہوندا، عام سال جڑے انگریزی سال نے انہاں دا آغاز جنوری تو ہوندا، تے اسی طرح جڑے عربی مہینے نے، عربی مہینے جڑے نے انہاں دے حساب نال نواں سال یکم محرم تو شروع ہوندا۔ تواڈے انگریزی سال یکم جنوری اجے پچھلے دنوں چ گزریا، اور پورے ملک دے اندر جو طوفان بدتمیزی بپا کیتا گیا، اللہ دیاں حداں نو توڑیا گیا، او دے پاک پیغمبر دے احکامات دا مذاق اڑایا گیا، باقاعدہ ہوٹل بک کروائے گئے نے، اور جنہ ہوٹلاں دے اندر شراب و شباب دیاں محفلاں بپا کیتیاں گئیاں نے، بدماشی دے اڈے کھولے گئے نے۔ ایک یہ جناب نئے سال دی آمد دی خوشی ہے، انا للہ و انا الیہ راجعون، شریعت اسلامی دیاں دھجیاں اڑا دیتیاں گئیاں نے، لیکن اسلامی سال جیڑا اے یکم محرم الحرام تو نیا سال دا آغاز ہوندا، لیکن اے تے ساڈی بد نصیبی ہے کہ اسا انہاں دناں نو بھی اس انداز نہ گزارنا شروع کر دیتا کہ جو ہی محرم شروع ہوندا ادو ہی پٹا کٹی بھی نال ہی شروع ہو جاندی ہے، محرم شروع ہوندا ماتم بھی نال ہی شروع ہو جاندا۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر، میں دسنا یہ چاہنا وا کہ بعد نے کہا کہ یکم محرم جیڑا اسلامی سال دا پہلا دن ہے، اس دن دی رب العالمین نے قسم اٹھائی ہے۔ بہرحال میں اس تفصیل سے نہیں جانا چاہتا، اللہ ذل جلال فرما رہے ہیں، اللہ فرماندے نے والفجر منو فجر دی قسم، ایتھے بھی رب العالمین نے قسم اٹھائی، والیال عشر تے سونیا منو 10 راتاں دی بھی قسم ہے۔ اوتھے اللہ ذل جلال نے صبح دے سورج چڑھن دی قسم، سورج ڈوبن دی قسم، اگے تین زیتون طور سینا تے بالد امین دی قسم اٹھائی، ایتھے فرمایا والفجر سونے مینوں فجر دے ویلے دی قسم، والیال عشر سونے مینوں 10 راتاں دی بھی قسم۔ اور مفسرین نے کہا ان 10 راتاں تو مراد آ جیڑیاں 10 راتاں گزر رہیاں نے نا، یعنی یکم ذوالحج تو لے کے تے 10 تک دیاں جیڑیاں راتاں نے اے انیاں بابرکت نے، اللہ نے ان راتاں دی بھی آپ قسم اٹھا دیتی ہے۔ اللہ ذل جلال فرماندے نے والفجر والیال عشر، مینوں فجر دی قسم تے سونیا مینوں ان 10 راتاں دی بھی قسم۔ عشرہ ذوالحج دے حوالے نال بھی اے بات ذہن نشین فرما لینا، میرے تے تواڈے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ ان 10 دناں وچ اللہ نو جنی عبادت پسند ہے باقی کسے دن وچ انی پسند نہیں، جنہ بھی زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی جائے، رب العالمین دیاں حمداں بیان کیتیاں جان، تسبیحات بیان کیتیاں جان۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ چل دیا پھر دیا تکبیرات پڑھیا کر دے، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اے سارے عشرے دے اندر عموماً آ جڑے پہلے دن ہے نا انہاں دے اندر عموماً اے تکبیرات ادا کرنیاں چاہیدیاں نے، تکبیرات پڑھنیاں چاہیدیاں نے، تے 9 ذوالحج تو لے کے 9 10 11 12 تے 13 اے
5 دن جڑے نے اے مسلسل تکبیرات پڑھدے رہنا چاہیے جاندیاں آوندیاں خصوصاً جدوں نماز عید واسطے جانا جاندیاں بھی تکبیرات دا ورد کرنا واپس آنا تے آوندیاں بھی تکبیرات پڑھدے آنا بجائے اس سے گفتگو کیتی جائے ایک دوسرے نہ گلاں باتاں کیتیاں جان اے دی بجائے اللہ دیاں تعریفاں حمداں ثناواں بیان کر دیا جانا چاہیے اور انہاں 5 دناں دے اندر یعنی 9 ذوالحج عرفہ دا دن جڑا اس دن تو لا کے تکبیرات چل دیا پھر دیا دکان تے بیٹھا تے تد بھی گھر چ بیٹھا تے تد بھی چل پھر رہا تے تد بھی اے تکبیرات کرنی چاہیے نے اور ہر نماز دے بعد اے تکبیرات یاد کرنا چاہیے تے پڑھنا چاہیے اللہ دی بڑائی او دی کبریائی دے نغمے الاپنے نے اور ترى اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اے تکبیرات چل دیاں پھر دیاں پڑھنیاں نے میں دس رہا وا اے ذوالحج دے پہلے 10 دن ایسے نے انہاں دے اندر زیادہ تو زیادہ کثرت نال عبادت کرنی چاہیے اور اگر کوئی بندہ اے روزے رکھنا چاہے تے 10 دے 10 روزے رکھ سکتا ہے ایک روایت ترمذی شریف کے اندر موجود ہے کہ جیڑا بندہ اینا 10 دناں دے روزے رکھدا ہے او ایک روزے دے بدلے 1 سال دے روزیاں دا اللہ ثواب عطا فرما دیندا اینا 10 دناں دے اندر مسلسل اللہ دی عبادت دے اندر اپنا وقت گزارنا چاہیے اللہ دی حمد و ثنا کردیاں گزارنا چاہیے میرے آقا فرماندے نے اینا 10 دناں دے اندر اے عبادت کیتی جائے تے بڑی افضل عبادت ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا 9 ذوالحج دا روزہ رکھدا کنی ذوالحج 9 ذوالحج دا روزہ یعنی عیدوں 1 دن پہلا اے بات بھی ذہن چ رکھنا کہ اگر کوئی بندہ حج کرنے واسطے گیا تے 9 ذوالحج چونکہ عرفہ دا دن ہے تے عرفہ دا روزہ اوتھے جائے تے عرفات وچ جائز نہیں ایتھے عرفہ دا روزہ رکھنا ہے تے جیڑا بندہ عرفہ دا روزہ یعنی 9 ذوالحج 10 نو عید پڑھی جاندی ہے تے 9 ذوالحج دا جیڑا بندہ روزہ رکھ دے میرے آقا علیہ السلام فرماندے نے 1 سال پہلا دے تے 1 سال بعد دے اللہ اس بندے دے گناہ معاف فرما دیندے نے اللہ اس بندے دے 2 سالاں دے گناہ معاف فرما دیندے نے تے اے 9 ذوالحج دا روزہ چونکہ 1 روزہ رکھنا مناسب نہیں اس واسطے کوشش کرنی چاہیے کہ 8 اور 9 ذوالحج دا روزہ 2 روزے رکھے جان 8 ذوالحج نو بھی رکھے تے 9 ذوالحج نو 2 روزے رکھے گا اللہ ذوالجلال نو 2 سالاں دے گناہاں تو چھٹکارا عطا فرما دیں گے اے ذوالحج دے ایام نے اے ذوالحج دے 10 دن نے انہاں دے اندر زیادہ تو زیادہ اپنے اللہ دی عبادت کرنی چاہیے کیوں رب العالمین فرماندے نے والفجر ولیال عشر اللہ فرماندے نے مینوں فجر دے وقت دی قسم تے مینوں انہاں 10 راتاں دی وی قسم اور اے 10 دن اینے افضل نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ انہاں دناں دے اندر بندہ جنی نیکی کردا اللہ اونہی زیادہ ثواب عطا فرماندے نے کہ عام دناں چ بندہ اے دے ثواب نو نہیں پہنچ سکدا صحابہ عرض کردے نے آقا بھاویں کوئی اللہ دے راہ چ جہاد کرن والا ہوئے او بھی اے دے ثواب نو نہیں پہنچ سکدا تے میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں مسئلہ سمجھنا ذرا
صحابی عرض کردا سونیا آقا فرماتے نے انہاں 10 دناں دی عبادت دا ثواب عام دناں دی عبادت دا ثواب انہاں نوں نہیں پہنچ سکدا صحابہ کردے نے آقا بھاویں کوئی اللہ دے راہ وچ جہاد کرن والا ہوئے میرے آقا فرماندے نے ہاں بھاویں کوئی جہاد کرن والا ہوئے او بھی اس ثواب نوں پا سکدا ہاں البتہ ایسا بندہ جیڑا اللہ دے راہ وچ جہاد واسطے نکل گیا ہے تے پھر اللہ دے راہ وچ اپنا مال بھی لٹا آیا اپنی جان بھی لٹا آیا گھر وچ نہ مال واپس آیا نہ جان واپس آئی ہے اے بندہ تے اے عبادت کرنے والے بندے نالو افضل ہو سکدا ورنہ عام کوئی بندہ اے دے نالو افضل ہو سکدا کیوں افضل ہو سکے رب العالمین فرما رہے ہیں والفجر والیال عشر سونیا مینوں انہاں 10 راتاں دی قسم تے مینوں فجر دے وقت دی وی قسم اینے ذوالحج دے 10 دن انہاں دے اندر زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی جائے اور انہاں دناں دے اندر ہی آخری جیڑا یعنی اس عشرے دا آخری دن جیڑا او دن جدن اللہ دے راہ وچ اپنے جانور قربان کیتے جاندے نے عشرہ ذوالحج اور قربانی اللہ ذوالجلال دا قرب حاصل کرنا قربانی رب دا قرب حاصل کرنا ایک بندہ پیسے خرچ کر کے اللہ دا قرب حاصل کردا ایک بندہ اللہ دے راہ چ اپنی اولاد وقف کر کے رب دا قرب حاصل کردا ایک بندہ رب دے راہ چ صدقہ کر کے رب دا قرب حاصل کردا ایک بندہ او دے راہ چ خیرات دے کے رب دا قرب حاصل کردا تے اے عید اضحیٰ جڑی ہے یعنی بقرہ عید جنوں کہا جاندا اپنے جانوراں دے گلے تے چھری چلا کے بندہ رب دا قرب حاصل کردا ہن اے دن قریب آ رہے ہیں کوئی 5-4 دن ہی باقی رہ گئے نے اللہ خیر نہ سانو اے دن ویکھنا نصیب فرمائے اے دن قریب آ رہے جانور اسی خرید رہے ہیں تے قربانی دا جانور خریدن لگے ہیں کئی چیزاں ہن اپنے ذہن چ رکھے آ دے پہلی گل تے اے ذہن چ رکھو اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ قربانی کرن دا ارادہ رکھدا او سمجھدا کہ میں قربانی کرنی ہے جانور ذبح کرنا ہے اللہ دے رستے چ قربان کرنا ہے ہن اے بھی گل نال نہ سمجھ کے لے جاؤ کہ ایک گھر دے اندر جننے افراد نے یعنی باپ ہے او دے 2-4-5 بیٹے نے وہ 2-4-5 بیٹیاں نے او دی بیوی بھی ہے ایک گھر وچ رہندے نے انہاں سارے جیاں والوں اکو ہی جانور کافی ہاں البتہ یعنی اے او صورت وچ کہ باپ کمائی کردا بچے اجے چھوٹے نے یا جوان ہو گئے نے تے شادی شدہ نہیں بیٹیاں بھی گھر وچ ہی نے جوان نے لیکن شادی شدہ نہیں اے او صورت وچ کمائی کرن والا باپ ہے تے او دی کفالت وچ جننے جی نے او اگر ایک بھی جانور ذبح کرن تے اللہ ساریاں نو برابر دا ثواب عطا فرما دے دوسری صورت کی ہے قربانی کرنی ہے باپ دا کاروبار اپنا وکھرا بیٹے دی شادی کر دیتی ہے بیٹا اپنے گھر علیحدہ او دا کاروبار وکھرا اے دا کاروبار وکھرا اے نہیں عید والے دن پیو دے گھر آ جائے کوئی کافی ہے جی ہیلے نہ سوچیا کرو بہانے نہ بنایا کرو ہیلے بہانے دنیا واسطے تے چل سکتے نے رب دے دربار چ چل سکتے
باپ علیحدہ کاروبار کردا انہوں چاہیے علیحدہ قربانی کرے، بیٹا الگ کاروبار کردا الگ وہ گھر ہے انہوں چاہیے الگ اپنی قربانی کرے۔ ہاں اگر باپ دی کفالت دے اندر تے پھر ایکو ہی جانور ایکو ہی قربانی سارے جیاں نو کفایت کر جائے گی۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں قربانی کرنی ہے، قربانی دا جانور خریدنا تے قربانی دا جانور خریدن تو پہلا انہوں چنگی طرح ویکھنا، لتوں معذور نہ ہوئے، اکھ تو معذور نہ ہوئے، کان نہ کٹیا ہوئے، اکھ نہ نکلی ہوئے، بالکل لاگر تے کمزور نہ ہوئے، کوئی واضح زیادہ زخم نہ ہوئے، اے ساریاں چیزاں ویکھ کے نا انہاں سارے عیباں تو پاک صاف جانور اللہ دے راہ وچ ذبح کرنا ہے۔ اوے حق بھی تے اے بندا نا کہ جیڑی چیز اپنے دل نو لگے اپنے آپ نو پسند آئے او چیز ہی اللہ دے راہ چ قربان کرنی چاہیے۔ اور اے میں نہیں کہہ رہا، رب العالمین دا قرآن کہہ رہا، اللہ ذوالجلال فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ تسی نیکی نو نہیں پہنچ سکدے، تسی خیر نو تے پلائی نو نہیں پہنچ سکدے حتی تنفقوا مما تحبون، جب تک او چیز اللہ دے راہ چ خرچ نہ کرو جیڑی تانوں پسند ہے۔ ہن خرچ تے اسی کرنے ہیں، پسند نہ پسندی بھی چیز گل انج دی ہے، بندہ رب دے راہ چ خرچ تے کردا ہے، مسجد چندہ دین لگا، کسے غریب نو پیسے دین لگا، خدمت کرن لگا، تعاون کرن لگا تے نوٹ لب کے نا وچوں جڑا پاٹا ہے جڑا پرانا ہے او مسیتے پایا سو چولی چ۔ ہن ویکھو نا 100 دا نوٹ ہے، 500 دا نوٹ ہے، 1000 دا نوٹ ہے، جے میلا تے تد وی تے جے صاف ہے کھڑکدا کھڑکدا تے تد وی قیمت کو فرق ہے؟ کیوں جی کو فرق ہے؟ اوے قیمت وچ بھی فرق کوئی نہیں، انہیں میلا نوٹ اللہ دے راہ چ دے دیتا ہے تے ہو سکدا اللہ نو اے میری تیری ادا پسند نہ آئے، اور نوٹ میلا دے دیتا ہے تے جیڑا صاف ہے چنگا کھڑکدا تڑکدا او پیار نال اپنی جیب چ پا لے، حالانکہ قیمت او دی بھی اونی ہے، تے جے چنگا نواں نوٹ چولی چ پا دیویں گا تے پرانا تیری جیب وچ رہ گا تے قیمت دا فرق پھر بھی کوئی نہیں پینا۔ انہاں تے اللہ دی ذات تو یقین ہے، نواں نوٹ چولی چ سٹے گا رب دے راہ وچ پائے گا، ہو سکدا ہے اللہ تیرے ثواب وچ ہور اضافہ فرما دے۔ اس واسطے اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، جب تک اپنی پسندیدہ چیز اللہ دے راہ وچ خرچ نہیں کرو گے اونی دیر تک قبولیت بھی مشکوک ہوئے گی۔ اللہ دے راہ وچ جانور اوے سال بعد تے کتے واری ہوندی ہے، اللہ توفیق مل جائے تو میں چیزاں اپنے سامنے رکھنیاں چاہیے نے، اے بھی نہیں ہونا چاہیے بلے بلے اور جی فلاں حاجی صاحب نے اینے بکرے لے آندے نے، فلاں حاجی صاحب نے اور جی 1.5 لاکھ دی جوڑی لے آندی ہے، سارا محلہ ٹکن ڈیا، بلے بلے دی اخیر ہو گئی ہے، حد ہو گئی ہے، بڑے بکرے لے آندے نے، اور لو جی چودھری صاحب نے، فلاں حاجی صاحب نے، فلاں صوفی صاحب نے، مولوی صاحب، قربانی تے ہوئی نہ ہے، اے نہیں لے آندا ہی تے کدے واسطے، اور بولو کدے واسطے، تے اے بھی نہیں کرنا۔ ہاں جانور جنہ زیادہ بہتر ہو سکے، نیت رب جانتا، نیت اللہ جانتا کہ اصل چ ساڈی تہاڈی نیت کی ہے۔ دوسرا تصویر دا دوسرا رخ ہے کہ اے بھی نہ ہوئے
رب دا علامہ ہی لانا او جی ہن کی کریے نہ کیتا تے محلے والے کی آکھن گے چنگا بھلا کھاندا پیندا تے اونترے نے قربانی بھی نہیں ہوگی لوکاں دے گھر دے گوشت تے نظر رکھ کے بیٹھا آپ قربانی بھی نہیں سو لو جی ہن پھر نہ کریے تے کی محلے چ کو منہ بخان جو گے تے نہ رہ جانا تے یا پھر اے وے کہ جی بال بڑا تنگ کردے نے تے جو نہ لے آئیے تے بال لوکاں دے منہ نو ویکھن خرچ بھی ہو گیا 8 7 10 ہزار خرچ بھی ہو گیا تے پھر بھی بالاں دے کھاتے پایا تے 10 ثواب کی لبے گا اللہ ذل جلال دی رضا واسطے گل اوتھے ہی آئے گی ان صلاتی او مسئلہ سمجھو اور لوگوں اے دے مطابق عقیدے بنان دی کوشش کرو ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اے میرے سونے فرما دیو ان صلاتی میری نماز کی دے لئی بولو کی دے لئی نماز پڑھنی ہے سجدہ کرنے اوے التحیات بیٹھا نا تے آندا التحیات للہ التحیات للہ والصلوات والطیبات اے دا معنی کی بنے گا دوسرے لفظیں چ التحیات للہ والصلوات للہ والطیبات للہ ایتھے فرمایا ان صلاتی میری نماز میرا قیام میرا قعود میرا رکوع میرا سجدہ کدے لئی او ایتھے تے سارے مسئلے حل ہو گئے نے ایویں پھرنے در بدر دے تکے کھاندا تے در در دی کھیچ آندا او آ مسلک اہل حدیث دی دعوت تے غور کر میرے پیغام تے ذرا اپنی توجہ فرما رب کبریا دی قسم ہے نہ لڑائی ہے کسے نال نہ جھگڑا ہے کسے نال نہ اختلاف ہے کسے نال نہ کسے دی پگڑی اچھالنا نہ کسے دی عزت لگے دینا مقصد ہے اور مقصد ہے کہ اپنا عقیدہ صحیح بنا لا کہ اس زندگی دے اندر سجدہ نہ کسے قبر واسطے سجدہ نہ کسے مزار واسطے سجدہ نہ کسے دربار واسطے سجدہ نہ کسے گدی واسطے سجدہ نہ گدی نشین واسطے سجدہ کرنا تے کلے عرش والے خدا واسطے اور رب دے علاوہ کسے نو سجدہ جائز ہے اللہ دے علاوہ کسے دے سامنے سر سجود ہونا جائز نہیں اور ذات پاویں ولی دی ہوئے ذات پاویں تابی دی ہوئے ذات پاویں صحابی دی ہوئے اور میں تے آنا ذات پاویں محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ صحابہ ہوئے میں نہیں کہہ رہا مصطفیٰ کہہ رہا صحابہ ہے آقا اساں ویکھیا بڑے بڑے حکمرانوں انہاں دے رعایا انہاں دے منن والے انہاں نو سجدہ کر دے تے آقا تہاڈی ذات نالوں وڈی کو ذات ہے تہانوں نہ سجدہ کیتا جائے تے میرے آقا فرماندے نے صحابیو اللہ دے علاوہ اگر سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا سب تو پہلا اپنے خامد نو سجدہ کرے لیکن رب دے علاوہ سجدہ جائز ہے عطا اللہ شاہ بخاری اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرماندے نے میں جدو آمینہ دے لال دی شان وینا عظمت وینا بڑائی وینا نبی دا احترام وینا تے جی کردہ بخاری اس نبی دے قدماں چ سجدے پہ جا تے پھر میں جدو انی شان والا نبی بھی سر چکاندا تے عرش والے رکھاندا اے واسطے مسئلہ سمجھی
ان صلاتی قرآن میں عظمت تو صدقے جاواں ان صلاتی و نسکی میری نماز تے میری قربانی جانور بھی کسے دا نام دا ذبح کرنا جائز اے بھی جدو ذبح کرنا ہے عرش والے دے نام دا ہی ذبح کرنا ہے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا کدے لئی اللہ دی ذات واسطے وے اس واسطے میں دس رہا قربانی دا جانور خریدنا بے عیب خریدنا ایک گل ہور نہ سمجھیے قربانی دا جانور اکھوں کانا ہوئے تے قبول لتوں معذور ہوئے تے قبول ویسے زخمی ہوئے سنگ ٹوٹا کن کٹیا تے مقبول او دے وچ ایک عیب تے قبول نہیں تے کرن والے کدی اپنے گریبان وچ چانچ او بکرا او چھترا او دمبا او گائے او اونٹ زبان حال نال آندے ہونگے میرے وچ ایک عیب تے اونوں قبول نہیں تے اپنے دامن وچ وی چاخا تیرے وچ کوئی عیب ہے وے کہ نہیں اسی تے مجموعہ ہی عیب نا کیڑا عیب جڑی خامی ہے جڑی ساڈے وچ نہیں دعا کریے اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں دور فرما دے جانور بے عیب خریدنا طاقت ہے یہ ضرور خریدنا چاہیے بعد آندے نے جی کاروبار مندا ہن نہیں مہینے تک 15-20 دنوں تک پیسے دے سکنے ہیں تے کی کریے انہوں قربانی ضرور کرنی چاہیے چونکہ انہوں پتہ ہے کہ میرے سے اتنی طاقت ہے میرے سے ہمت ہے وہ کسی کو پیسے لے کے بھی جانور خرید لے 5-7-10 دن انہوں پتہ ہے کہ میرے کو پیسے آ جانے نے وہ پیسے ادھر ادا کر دے قربانی ضرور کرنی چاہیے ہاں البتہ اگر وہ سمجھدا کہ میرے کو اتنی طاقت نہیں توفیق نہیں ہمت نہیں تے پھر نہ بھی کرے تے کوئی حرج نہیں ایک میرے آقا علیہ السلام دا پروانہ اللہ دے نبی کو لایا آ کے عرض کردہ سونیا میرے کول قربانی واسطے جانور کوئی نہیں ایک ہور گل بھی سمجھ لو ساڈے تے عام رواج ہو گیا نا او جی جائز ہے جی ساڈے وپاری ویچن والے او لیلے بھی بیچتے نے تے نال فتوے بھی دیندے شیخ الحدیث بھی آپ ہی بنے نے مفتی بھی آپ ہی بنے نے او جی لگ جاندا جی ایک دوست نے مینوں بڑی پیاری گل سنائی کہن لگا کہ ساڈے کول کوئی ساتھی آئے بکرے لے کے ملتان دے علاقے تو میں انہوں پوچھیا دوندا بھی کو ہے ہی کہنے لگا جی اسی لے ہی دوندے ہاں اس لئی کہ اہل حدیث جو دوندے کر دیں یہ چونکہ دوندے کر دیں جڑے ساڈے کو جانور خریدے نے اسی کھیرا لے ہی نہیں اسی لے کے ہی دوندے آنے ہیں اس واسطے بکرا گائے اونٹ یہ سارے جانور بڑے جڑے نے یہ تے ہر صورت دوندا ہونا چاہیے دوندے دا مطلب یہ بھی نہیں بھئی دوندا ہی ہوئے دوندے دا مقصد یہ کہ کھیرا نہ ہوئے دوندا ہو جائے چوگا ہو جائے چھگا ہو جائے یعنی اتنے چلا جائے تو کوئی حرج نہیں یہ ضروری نہیں بھی دوندا ہوئے تے پھر ہی ہوئے گا دوندے تو اتنے چلا جائے چوگا چھگا وہ ہو جائے گا دوندے تو تھلے یعنی کھیرا نہ ہوئے ہر حال دے اندر دوندے نو ترجیح دینی چاہیے لیکن اگر کوئی مجبوری بن جائے ساڈے معاشرے میں سمجھنا کوئی مجبوری ہے ہی نہیں کئی دوست کہہ دیں جی گھر دا سانبھیا ماشاءاللہ ہے چنگا سونا بھریا لینا تے جی انج لگتا جی 2 سالاں دا ہوندا بھاویں 4 سالاں دا ہوئے جے دوندا نہیں تے کرنا چاہیے
حال بتہ مجبوری ہو جائے نہ دوندا جانور مل سکتا ہوئے تے پھر کھیرا کسے حد تک جائز ہے. ترجیح اور افضل عمل جیڑا وہ دوندا جانور ذبح کرنا چاہیے. صحابی آیا آ کے عرض کرتے نے سونے میرے کو ہور تے شاہ کوئی نہیں, میرے کو ایک دودھ دین والی بکری ہے تے ہے بھی دیہارے دی بکری. دیہارا جان دے پنڈا دے لوگوں کو پتا, تمہیں گھٹ پتا ہونا. دیہارے دی بکری کہ کسے کو سیر تے لے آندی ہے کہ جیڑے بکری دے بچے ہون گے سیر دیاں بھی دیہارے دیاں بھی کئی قسم ہوندیاں نے. ہن میں تے تانوں دیہارے دیاں قسماں ہی نہ سمجھان لگ پیا. یعنی بکری دے بچے جیڑے ہون گے بکری مالک دی ہوئے گی تے بچے اگوں ادھے ادھے ہون گے, ادھے سانبھن والے دے تے ادھے مالک دے. اے سونیا دیہارے دی بکری ہے سیر دی بکری ہے بھی دودھ دین والی ہے تے میں او دے مالک نو واپس بھی کرنی ہے. آقا جے مینوں آرڈر کرو تے میں اے ہی نا قربانی تے کر لاں. تے میرے آقا فرماندے نے نہیں بالاں دے منہ دودھ کھونا نہیں, مجبور انج نہ مجبور بن, اے قربانی نہ کر. نہیں طاقت تے چلو کوئی حرج نہیں, تو انج کر جدن عید والا یعنی ذوالحج دا چن نظر آئے اس تو ایک دن پہلا یعنی زکات دا آخری دن جیڑا ہے او دن تو اپنے ناخن کٹوا لے, بال کٹوا لے, حجامت کروا لے تے پھر 10 دن اپنے جسم دے کسے حصے دا کوئی وال نہیں کٹنا, اپنے ناخن نہیں کٹنے. عید والے دن لوکی جانور ذبح کرنگے, تو اپنے ناخن تراش لینا, اپنی حجامت کروا لینا, اللہ تینوں بھی قربانی دا ثواب عطا کر دیں گے. بعض علماء نے کہا کہ اے شرط خاص اس صحابی واسطے وے, انہوں آپ نے فرمایا کہ تو اگر انج کریں گا تے تینوں قربانی دا ثواب مل جائے گا. ہن اگر کوئی بندہ کردا تے او دے واسطے نہیں, لیکن اگر نبی دے حکم دی بجا آوری کیتی جائے, قربانیاں کرن والے اگر اپنے وال نہیں کٹاندے, ناخن نہیں کٹاندے تے اے نہ کرن والا غریب بندہ بھی نہ کروائے تے اللہ انہوں بھی انج دا ثواب عطا کرن تے قادر نے. اللہ میرے بھائیو اللہ دے رستے وچ قربانی کرنی ہے, قربانی دا جانور خریدنا بے عیب ہوئے تے اللہ قربانیاں قبول فرما لیندے نے. اور اصل دی اندر قربانی ہے کی ہے, میرے آقا فرماندے نے سنت ابیکم ابراہیم, سنت ابیکم ابراہیم. اے میرے باپ جناب خلیل اللہ دی سنت ہے. اور کیسا عجیب منظر ہوئے گا جدو جناب خلیل اللہ اپنے گھروں اسماعیل نو لے گئے تے انج اللہ دے راہ چ قربان کرن واسطے جا رہے ہیں تے قرآن نے نقشہ کھچیا نا. اللہ ذوالجلال فرماندے نے جناب خلیل الرحمن علیہ السلام او جیڑیاں دعاواں رب کولوں کیتیاں نے تے اللہ ذوالجلال نے قبول فرما لیا. فبشرناہ بغلام حلیم, اللہ نے نیک بیٹے دیاں خوشخبریاں سنائیاں. فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا تری, فانظر ماذا تری یا ابت فعل ما تؤمر, یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین.
جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں میرے بیٹے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری، اسماعیل بیٹے میں خواب وچ ویکھیا تینوں ذبح کر رہا ہاں تے پترا دس تیری دے بارے کی رائے وے، تیری دے بارے کی مرضی ہے؟ تے بیٹا سبحان اللہ، اللہ ساڈیاں اولاداں اسماعیل ورگیاں بنا ایک ہوئے بھاویں ایک ہوئے پر ہوئے اسماعیل جیسا۔ بیٹا جواب کی دیندا اے نہیں آکھیا بابا جی کو عقل دی گل کرو، یہ کی کہن رہے ہو؟ پتراں بھی کبھی کسے ذبح کیتا تے ایک کوئی گل زبان تے یا ابت فعل ما تمر، ابا جی جویں تانوں رب والوں آرڈر کر گزرو ستاجدنی انشاء اللہ من الصابرین، ابا جی مینو صبر کرنے والے چوں پاؤ گے۔ جناب خلیل اللہ علیہ السلام اپنے لختے جگر نو لے کے گھروں ٹر پے، سیدہ ہاجرہ نو بھی علم کوئی نہیں کدھر لے کے جا رہے ہیں، ذرا باہر نکلے نا شیطان انسانی شکل بن کے آیا، آ کے اسماعیل علیہ السلام نو ملیا، جناب خلیل اللہ علیہ السلام نو ملیا۔ ابراہیم کدھر چلے ہو؟ کیا لگے جی کم جا رہے ہیں۔ اسماعیل بیٹا پتہ ہی کدھر جا رہے ہو؟ کیا لگے ابا جی نو پتہ ہے، کیا لگا تینوں ذبح کرن جا رہا ہے، کیا لگے کدی پتراں نو بھی پیوراں نے ذبح کیتا، کیا لگا نہیں ہون لگا۔ جناب خلیل الرحمان علیہ السلام بھی گل سمجھ گیا، شیطان نے رستہ روکیا، تعوذ پڑھیا، لا حول پڑھیا، اے بے ایمان نس گیا۔ آج جڑے جمرات نے نا مینا تو فارغ ہو کے جڑے حاجی اسی آنے شیطاناں نو کنکریاں مارنیاں نے، او شیطان کوئی اوتھے تے نہیں نہ وڑیا، اے او جگہ نے ایک جگہ تے خلیل اللہ دا رستہ روکیا تے میرے خلیل نے کنکریاں ماریاں، اے رستے چو ہٹ گیا، ذرا اگے گیا تے پھر روکیا، پھر کنکریاں ماریاں، تین جگہ تے خلیل دا رستہ روکیا پر خلیل رک سکے۔ واپس جا کے نا تے بی بی ہاجرہ نو آندا اسماعیل کتھے ہی بی بی پہنا، کہا لگی اپنے ابو نال گیا، پتہ ہی کدھر گیا، کہنے لگی پتہ نہیں کدھر گیا نے، آندا ہوتے ابراہیم اسماعیل ذبح کرنے واسطے لا گیا نے۔ اے بی بی ہاجرہ فرماندیاں نے اے کیویں ہو سکدا ہے؟ کہن لگے پھر ہو شیطان کہن لگا ہو چلے آئی، او آندا مینوں رب دا آرڈر ہے، اما میں تیرے ایمان تو صدقے جاواں۔ اما جی فرماندیاں نے جے رب دا آرڈر ہے اسماعیل دی تے حیثیت ہی کوئی نہیں، سارا ٹبر بھی ذبح کر دین تے سانو اف تک کہن دی جرت نہیں، سارا ٹبر بھی ذبح کر دین تے کوئی پریشانی نہیں۔ ادلا ادھروں بھی رسوا ہویا، ادھروں بھی ذلیل ہو رہا تے بیٹے نو ذبح کرن واسطے جا رہے ہیں، بیٹا بھی ہو جڑا آندا ستاجدنی انشاء اللہ من الصابرین۔ جناب اسماعیل نو ذبح کرن دا ارادہ فرما رہے ہیں تے معصوم جہا بچہ اپنے ابو نال گفتگو کر رہا ہے، معصوم جہا بیٹا اپنے باپ نال ہم کلام ہو رہا ہے، انج سمجھدا ہے جویں زندگی دیاں آخری گلاں کر رہا وا، اپنے باپ نو چند وصیتاں کردے نے جویں مرن والا دنیا تو جان والا اپنے پچھلیاں نو وصیتاں کردا۔ جناب اسماعیل اپنے ابو نو وصیت کردے نے، معصوم بیٹا اپنے ابو دے سامنے التجا کر رہا، اور مولانا شمشام نے بڑی پیاری انہاں دی ترجمانی فرمائی ہے، فرماندے نے جناب اسماعیل علیہ السلام اپنے ابا جان نو کئی وصیتاں فرمائیاں نے تے فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی، پہلی
پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور مت وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں ابا دی چھری نو ذرا چنگی طرح تیز کر لیا تے دوسری وصیت مینو دوسری وصیت بنو لتاں باواں میریاں زبا دے ویلے تڑفاں چار چفیریاں دوجی وصیت بن لو لتاں باواں میریاں زبا ویلے تڑفاں چار چفیریاں تے خون نہ پہ جائے اتے چادراں تیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نہیں تے تیسری وصیت تواڈی عمر وڈیری تیسری وصیت تواڈی عمر وڈیری تواڈے ہتھوں موت اج آ جانی میری تے صبر کمایو رکھیو وڈی دلیری صبر بغیر چارہ نہیں تے ابا دی چوتھی وصیت میری بھول نہیں جامنا چوتھی وصیت میری بھول نہیں جامنا میرا سلام میری ماں نو پہنچاونا چوتھی وصیت میری بھولنا جانا اولاداں والے او پتا جنا اولاداں ماپیاں نہ کنا پیار کر دیا نے تے ماپے اولاداں نہ کنیاں محبتاں کرتے نے چوتھی وصیت میری بھول نہیں جامنا میرا سلام میری ماں نو پہنچاونا تے آن کے چھتی ٹر چلیا پرونا خدمت دا موقع ملیا نہیں حضرت میری ماں نو جا کے عرض کرنا اسماعیل زندگی چ تواڈی خدمت نہیں کر سکیا میں تواڈیاں شفقتاں دا مول نہیں پا سکیا میں تواڈیاں محبتاں دا مول نہیں پا سکیا امی میں معذرت خواہاں اللہ نے موقع ہی نہیں عطا فرمایا تے اپنے ابا جان نہ گفتگو فرماندے نے پنجویں وصیت حضرت کرم کماویو لو پنا کرتا میری ماں نو پہنچاویو اے پنجویں وصیت میری حضرت کرم فرماویو پنا ماں نو پہنچا سب وصیت فرماویو نہیں وصیت میں باجان میری امرا دینا تے نال میرے یاراں بیلیاں سمجھا دیئے تیڑے ہنی میرے نکھے ساس جیویں پھول رویلے ہن کرنا آن ساڈے کھیل دے ہن کرنا آن ساڈے کھیل دے لگی اگ امی تائیں ابا جی میرے ساتھیاں ذرا کھریا دے آجے کہ میرے کر جویں اگے ہمولی ہتھاں وچ ہاتھ پا کے پیار محبت نہ کھیلتے جدوں اگے ساڈے گھر ہوندے سو انج نہ آیا جے جدوں ہاجرہ نو اسماعیل نظر نہیں آئے گا تے ماں دے کلیجے تے آریاں چل جان گیاں ماں دا دل دکھ جائے گا ماں دا دل بے چین ہو جائے گا
اللہ دے نبی جی تے میرے ابو جان میرے ساتھیاں نو میرے والو عرض کرنا ہن انج کرنا آیا جے کتے امی ویکھ کے پریشان نہ ہو جائے پروانیوں قرآن دیو قربانی کرنا بھی بڑا معنی رکھ دیے تے قربان ہونا بھی بڑا معنی رکھ دائے اے تے مرضیاں میرے مولا دیاں نے اللہ قبول فرما لوے جناب خلیل اللہ علیہ السلام باپ بیٹا نے نا اونا قربانی کرن دا حق ادا کر دیتا تے اینا قربان ہون دا حق ادا کر کے دکھا دیتا عرض کر دینے ابا جی ہاتھ پیر میرے بن لے آجے کہتے ایسا نہ ہوئے گلے تے چھری چلاؤ تے کمزوری دی وجہ تو گلے تو چھری ہٹ جائے یا ابا جی ایسا نہ ہوئے میرے چہرے تو اڈی نظر پہ جائے تے چھری ہل جائے تے باپ دی محبت غالب آ جائے ابا جی کتے بیٹے گلے تے چھری چلان لگیا باپ دی محبت جوش نہ مارے چھری وچ لرزا نہ تاری ہو جائے کتے رب دے راج پانی دین لگیا اے دے ثواب وچ فرق پہ جائے اللہ اللہ خلیل اللہ نے انج گلے تے چھری رکھیے چشمے فلک نے اینا منظر بھی کتے نہیں تکیا ہوئے گا بیٹے دے گلے تے چھری رکھیے عرشاں تو آزم دیے اے میرے پیارے خلیل جی رب جلیل کی ڈرے اللہ فرماندے نے میرے خلیل قد صدقت الرؤیا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ میرے خلیل پیارے بس کر تو تے خواب بھی سچے کر کے دکھا دیتے نے میرے بھائیو میرے برادر رب دے راج قربانی کرنی ہو او دے واسطے بھی بہت بڑے حوصلے تے ہمت دی ضرورت ہے اللہ کرے کہ ساڈیاں قربانیاں اگرچہ اس میں یار دیا نہیں پر مولا اپنی رحمت نہ انہاں قربانیاں نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے